ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ہر قسم کی حمد و ثنا کبریائی بڑائی عظمت تعریفات تمجیدات
صرف اللہ وحدہ لا شریک واسطے، جس مالک نے، جس خالق نے میرے تانوں انسان بھی بنایا، مسلمان بھی بنایا، کروڑ ہاتھ درود و سلام امام الانبیاء خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اعلی و عرفہ واسطے، جنہاں نو اللہ کریم نے میری تہاڈی رشد و ہدایت واسطے اس کائنات تے مبعوث فرمایا۔ حضرات، یہ دنیا خالق کائنات نے تشکیل فرمائی، پہلے دن تو لے کے تا قیام قیامت لا تعداد مخلوق اللہ نے پیدا فرمائی ہے، اللہ فرماتا رہے گا، لیکن نہ تو کوئی ہمیشہ اس دنیا تے رہنے واسطے آیا ہے، نہ کسی کو ہمیشگی ہے۔ کل شیء ہالک الا وجہہ، دنیا جہان کی ہر چیز کو فنا ہے، ختم ہو جانے والی ہے، مگر باقی صرف اللہ کی ذات، لہ الحکم والیہ ترجعون۔ چونکہ ماہ رمضان کی بھی آمد ہے اور اسپیشلی اس مہینے کے اندر اپنے فوت شدہ پیارے بڑے یاد آتے ہیں۔ گزشتہ سالہ کے اندر، گزشتہ رمضان کے اندر وہ پیارے کسی دی ماں، کسی دا ابو، کسی دی بہن یا بھائی موجود سن، اکٹھے سحریاں، اکٹھے افطاریاں، اکٹھے تراویحاں کے دوران، لیکن اج وہ بہار نظر نہیں آتی، گھر سنجے سنجے نظر آتے ہیں، گھر ویران ویران نظر آتے ہیں۔ بس ایسے ہی بات کو آج بیان کرنا مقصود ہے کہ ہر چیز کو فنا ہے، صرف اللہ کی ذات کو بقا ہے۔ مالک کائنات نے پہلے دن تو ہی یہ فیصلہ فرما چھڑیا، اجے تک دنیا تے آنے والا دنیا تے نہیں آتا، اللہ نے پورے دنیا تے آن تو پہلے ہی پوری موت کا وقت بھی مقرر فرما دیتا ہے۔ کوئی اس دنیا تے ایک سانس لینے واسطے آیا، کوئی اس دنیا تے ایک گھنٹے واسطے آیا، کوئی ایک مہینے واسطے، کوئی سال واسطے، کوئی 10 سال، کوئی 50 سال واسطے، کوئی 100 سال واسطے، بلکہ گزشتہ ادوار اندر دیکھیے تو کوئی 1000 سال واسطے وہ دنیا تے آیا، 10 صدیاں نے گزاریاں، لیکن آخر پھر کیا ہے؟ وہی فیصلہ کہ کل نفس
بڑھاپے نوں نہیں دیکھدی، اے کسے دے بچپن نوں نہیں دیکھدی، کسے دی مجبوری نوں خاطر نظر نہیں جاندی۔ مالک کائنات نے ارشاد فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ جدوں اللہ دا وقت مقررہ آ گیا، اللہ نے جو وقت میرے واسطے مقرر فرمایا ہویا، جدوں وہ وقت آ گیا، ایک لمحے واسطے بھی تاخیر نہیں کی جائے گی۔ لکیاں چھپیاں موت نہ چھوڑے تے موت دا دار گیڑا، پل بھر وچ ہے سج کر چھڑ دی اے ہسدا وسدا ویڑا، تے رتاں گئیاں رتاں سٹاں تے تن من لرزے کھاوے، پتہ نہیں میرا مالک ڈاڈا کیڑے دور بلاوے۔ پھر کیوں نہیں یاد کر لیندے اللہ دا قرآن کہ کل نفس ذائقۃ الموت۔ میں عرض کرنے موت کسے دیاں مجبوریاں نوں نہیں دیکھدی، اے کسے دے بچپن نوں نہیں دیکھدی، کسے دے بڑھاپے نوں نہیں دیکھدی۔ چھوٹا جتنا معصوم جیا بچائے، 1.5 سال یا 2 سال یا 2.5 سال کی عمر، چھوٹیاں چھوٹیاں باتاں کرنے والا ایک چھوٹا بچہ جان دے ہونا پورے گھر دی بہار بنیا ہوندا ہے، پورے گھرانے دی رونق بنیا ہوندا ہے، سارے دی اکھاں دا نور تے ٹھنڈک بنیا ہوندا ہے۔ اللہ اکبر۔ اے باپ بھی جدوں دکان تو آندا ہے، دفتر تو آندا ہے، کم کار تو آندا ہے، اے چھوٹا جتنا بچہ دوڑیا جا کے اپنے ابے نال گلکڑی پا لیندا ہے، دوڑدا گلے ملدا ہے، باپ بھی دوروں بازو پھیلا کے اپنے بیٹے نوں اٹھا کے کلیجے نال لگاندا ہے۔ اللہ دی قسم ہے اودے سارے دن دیاں تھکاوٹاں دور ہو جاندیاں نے، سارے دن دیاں پریشانیاں برت ہو جاندیاں نے۔ اللہ اکبر۔ اتنا پیار کرنے والا اپنے بیٹے دے نال، لیکن طبیعت بگڑ گئی، طبیعت ناساز ہو گئی، دن بدن حالات خراب تو خراب ہوتے جا رہے ہیں، طبیعت بگڑتی چلی جا رہی ہے۔ یہ دن ماں ہی ہویا کر دیے، یہ ساری رات یہ سرحانے بیٹھ کے تیمارداریاں کرنے والی، کدی دا سر دبا رہی ہے، کدی دا پیر دبا رہی ہے، نالے بندیاں ہویا آسمان والے دے سامنے عرصہ لگاتی ہے، موٹیاں موٹیاں انگلیاں بنا کے۔ اللہ اپنی رحمت نال میرے بیٹے نوں شفاواں دے دے، لیکن دعاواں بھی بیکار ثابت ہو جاندیاں نے، طبیعت سمجھ ہی نہیں۔ ہن رات دی رات دا وقت ہویا ہویا، رات دی رات دا وقت ہویا ہویا۔ اللہ اکبر۔ اینوں پیاس لگی ہے، اے پانی پینا چاہندا ہے، کہندا امی مینوں پانی پلا دیو، لیکن ماں دی اچانک کتے اکھ لگ گئی ہے، ساری رات ایویں قریب بیٹھ کے پہرا دینے والی، مگر نیند دا غلبہ جو ہو گیا ہے، اکھ لگ گئی ہے،
بیماری نہیں ہوئی. اللہ اکبر. بہرحال یہ موت دا وقت قریب آ رہا ہے. موت قریب تو قریب ہوتی چلی جا رہی ہے. یہ آواز نکلی ماں ماں سرانے بیٹھی ہوئی. یہ جاگ اٹھ جاتی ہے, اگ کھل جاتی ہے. روندیا ہویا آسمان والے کے سامنے عرض کرتی ہے کہ اللہ اللہ میرا کاروبار ختم ہو گیا. سارے پیسے جتنے موجود سن بیٹے دے علاج سے لگا دیتے نے. یہ بیماری تے خرچ ہو گئے. قرضے آتے قرضے چڑھتے جا رہے نے. فاقے آتے فاقے آئے ہوئے. اللہ میرے پلے کچھ نہیں ہے. اللہ میرے پلے ہن کچھ نہیں ہے. اللہ میں پلہ تیرے اگے اٹھا رہی ہوں. ماں اپنا پلہ اٹھا کے دعا کرتی ہے اللہ سب کچھ مک گیا ہے. ہوں تے ماں دی جان حاضر ہے. اللہ یہ تھائیں مینوں بلا لے مگر میرے بیٹے کو بچا لے. مگر اے بات جانتے ہو نہ ہیرا والے ہو کوئی کسی دی موت نہیں مریا کرتا. اے ماں دعا کر رہی ہے لیکن اللہ نے جو وقت مقرر فرمایا ہویا فرمایا کلا اذا بلغت التراقي وقيل من راق. لمبے لمبے سانس آنے لگ گئے. رکاوٹ اللہ اکبر رک رک کے سانس آ رہا ہے. یہ کہتے جلدی کرو کسی دم درود والے کو بلاؤ یا ایمبولینس کو بلاؤ. یہ ہسپتال لے جایا جائے. آسمان تو آوازاں دیا نے. اللہ اکبر وظن انہ الفراق. اٹھتے ایمبولینس دیا ضرورت نہیں. ہسپتال لے جاتے وقت ختم ہو گئے نے. اٹھتے جدائی والیاں گھڑیاں قریب آ گئیاں نے. فراق جدائیاں پہ لگ گئیاں نے. اللہ اکبر. نال اللہ کریم نے ارشاد فرمایا والتفت الساق بالساق. ایدی پنڈلی نال چمٹ جاتی ہے. اللہ اکبر. اکھاں تاڑے لگیاں ہویاں. اکھاں کھلیاں دیاں کھلیاں رہ جاندیاں نے. رشتے دار اگے بڑھ کے ایدیاں اکھاں تے ہاتھ رکھدے نے. اکھاں تے ہاتھ رکھدے نے. ایدیاں اکھاں بند کیتیاں جاندیاں نے. نالے روندیاں ہویاں پڑھدے نے انا للہ و انا الیہ راجعون. اللہ اکبر. اور مساجد کے اندر اعلان ہوندے نے فلاں بن فلاں فوت ہو گیا ہے. فلاں دا بیٹا فلاں فوت ہو گیا ہے. فلاں وقت او دا جنازہ پڑھایا جائے گا. اللہ اکبر. ہن صبح ہوئی. جیڑا چھوٹا جتنا معصوم جیا بیٹا جیڑا اتنی اکھاں دی ٹھنڈک بنیا ہویا ہے جناب اپنے ماحول تو بالکل بے پرواہ بیدار ہوتا ہے. کی دیکھتا ہے رشتے دار اکٹھے ہو رہے نے. سارے عزیز و اقربا اکٹھے ہو رہے نے. مگر انہوں تے کوئی بھی شعور نہیں. انہوں نہیں پتا کہ میرے اوپر کیا قیامت گزر چکی ہے. یہ بالکل اپنے ماحول تو بے پرواہ اٹھتا ہے اپنے معمول کے مطابق. کہتا ہے ماما پاپا کو اٹھائے. پاپا کو اٹھائے مجھے ناشتہ لا کے دے. مجھے بھوک لگ رہی ہے. مگر ماں احتجاج اکھاں سمان سنے ہوئے اپنے معصوم نو کلیجے تے لگا دیے. متھا چک کے کہتی ہے بیٹا اج تیرا ابو اٹھن واسطے سنتا ہی نہیں ہے. یہ اج اٹھن واسطے نہیں ہو سکتا. ہمیشہ ہمیشہ نیند سو گیا ہے. کوئی نہیں اٹھا سکتا. مگر پھر بھی
ہوتا غسل کا انتظام ہوتا ہے اللہ اکبر اتنے بھی یہ بات یاد رکھیا جے کہ کیسا بھی ماحول دیکھنے اندر آتا ہے کہ چیز اکے مگر گاہک دو ہویا کرتے ہیں چیز اکے مگر گاہک دو قسم دے جناب غسل کا انتظام ہو لگا ہے کہ بڑھا باپ دا جناب دکان تے جاندا ہے کپڑے والی دکان تے جاندا او میاں ذرا دکان کھولے نا دکان کھولے اور بھی گاہک آیا ہویا ایک بڑا خوشی دا ماحول ایک خوشی نہ خوشیاں منا رہا بابا ایک دی آنکھاں چاند سنے ایک خوشیاں والا بابا کہندا ہے او میاں او سامنے او سوٹ مینوں اتار کے دے چیئرمین دے لٹھے نالوں مینوں سونا جہا سوٹ اتار کے دے یہ دکاندار کہتا ہے بابا کی گل ہے بڑا خوش نظر آ رہا ہے کہتا میرے بیٹے دی شادی ہے میرے بیٹے دا بیاہ ہے اودی بارات ہونی ہے اودی بارات تے میں سوٹ پہنا گا اپنے بیٹے نوں یہ سوٹ پہنانا ہے سونا لگے گا جناب او دا سوٹ نکال رہا ہے یہ بھی قسمت ماریا ہویا روندیاں ہویا کہتا ہے اسے لٹھے نالو تھوڑا جتنا کپڑا مینوں بھی اتار دے کہتا ہے بابا تو کیوں روئی جا رہا ہے تیریاں کھنچ کیوں سنے یہ کہتا ہے آج میرے بیٹے دا کفن دا انتظام ہو رہا ہے مجھے کفن واسطے کپڑا لے کے جانا ہے چیز اکے مگر گاہک دو قسم دے اگلی دکان تے پہنچیا یہ کہتا او سامنے جڑی خوشبودار صابن دی ٹکیاں نظر آ رہی ہے یہ صابن دی گاچی اور ٹکیاں لیا کے دے یہ کہتا بابا بڑا ہی خوش نظر آ رہی ہے کی گل ہے کہتا آج میرے بیٹے دی بارات تیار ہو رہی ہے میرا بیٹا اس صابن نال نہائے گا اور جسم مہکے گا خوشبواں آن گیا یہ بھی نال روتا ہویا کہتا ہے اکھاں چ موٹے موٹے آنسو بہاندا ہویا کہتا ہے یہ ہو ایک ٹکیا مینوں بھی دے یہ کہتا ہے بابا تینوں کی لوڑ پہ گئی تو کیوں روئی جا رہا ہے یہ کہتا ہے میرے بیٹے دا جنازہ تیار ہو رہا ہے آج میرے جوان بیٹے دا جنازہ تیار ہو رہا ہے انہوں جناب غسل دیا گا اس صابن دے نال اللہ اکبر اگلی دکان تے پہنچتا ہے یہ خوشبو والی دکان ہے یہ کہتا او جنہیں سامنے بڑا ہی بہترین عطر ہے اور لیا کے دے کہتا کی گل ہے کہتا میرے بیٹے دی شادی ہے نا وہ کپڑیاں نوں لگائے گا وہ دے کپڑیاں جو خوشبواں مہکن گیاں یہ کہتا اے ہوئی عطر مینوں نہیں دے یہ کہتا بابا تینوں کی لوڑ تو کیوں روئی جا رہا ہے کہتا جی بیٹے دے کفن تے خوشبو لگانی ہے بیٹے دے کفن تے عطر لگاواں گا خوشبو مہکے گی اللہ اکبر چیز اکے مگر گاہک دو قسم دے میں جو اللہ دا قرآن پڑھ کے سنا رہا ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون اے موت کسے دیاں مجبوریاں نوں نہیں دیکھ دی اے کسے دے بڑھاپے نوں نہیں دیکھ دی اللہ اکبر جناب انہوں غسل دیتا گیا ہے انہوں کفن پہنایا گیا ہے یہ جنازہ اٹھانے دیا تیاریاں ہو رہی ہیں اس موقع تے یہ چھوٹا جتنا مسعود بیٹا وہ بھی احساس نہ کرتا ہے انہوں بھی پتہ لگ جاتا ہے کہ میرے اوپر کیا قیامت گزر چکی ہے میرے نال محبت کرنے والا مجسمہ
تھوڑا جتنا وقت اور دے دیتا جاتا. اللہ اکبر. لیکن اللہ کریم دا وعدہ ہے کہ ان اجل اللہ اذا جاء لا یؤخر. جدو اللہ نے جو موت دا وقت مقرر کیتا ہویا، جدو آن والا فرشتہ آ جاوے، وہ کبھی اپنی مرضی نال نہیں آیا. جدو آ جاوے تے خالی کدی نہیں ہو گیا. اللہ اکبر. اس وقت آنے تو پہلے پھر میں کیوں نہ چند جملیاں دے اندر بابا جی علی محمد صاحب رحمت اللہ علیہ اس سارے منظر دی منظر کشی فرما دے گئے. ان آیتاں دا ترجمہ میری تہاڈی عام پنجابی زبان وچ سمجھاندے چلے گئے کہ جدو چابی عمر دی مک جانی، گھڑی چلدی چلدی رک جانی، تے تیرے کم اور لکھے ایتھے نہ جانے، تیرے کول امیداں دے جانے. نبضاں رہن حکیماں دے ہاتھ بڑیاں، گولی موت دی سینے وچ ٹھک جانی. جدو چابی عمر دی مک جانی، گھڑی چلدی چلدی رک جانی، تے چاچے تائے تے ماں پیو من پے، سوہرے سالے دی گودیاں کھان پے، تے پیر آکھن اج ساڈی باں بھج گئی، کمر بڈھڑے باپ دی جھک جانی. تے بڈھڑا باپ جنازے دے نال نال جا رہا ہے، روندا ہویا نالے کہندا ہے او پترا واریاں تے میریاں سن پڑھدیا تو جا رہا ہے. اس بابے نوں کون سمجھاوے، واریاں تیرے میرے بنایا نہیں بندیاں. اللہ نے جو فیصلہ مقرر فرمایا ہویا، ویر آکھن اج ساڈی باں بھج گئی، کمر بڈھڑے باپ دی جھک جانی. جدو چابی عمر دی مک جانی، گھڑی چلدی چلدی رک جانی، تے جیڑی بیوی تیرے سر تے کلول کرے، جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے. اج لاش نوں دیکھ کے ڈرن لگی، اکھاں ٹڈیاں راج نکی سک جانی. تے جیڑے بچیاں نوں لاڈ لڈاوندا رہو، سونے سونے کپڑے لیا کے پواوندا رہو، اج گلیاں دے وچ رلدے نے، تقدیر نہ رب دی اک جانی. جدو چابی عمر دی مک جانی، تے جیڑی مل مل مخمل ول ٹھکدی سی، سونے چاندی نوں لا کے پراں سٹدی سی، اج نیراں حال فقیراں دے، روندی دیاں اکھاں چ ہنج وی سک جانی. اللہ اکبر. تے سدھے منہ جو کھان مٹھیائیاں نا، حلوے گوشت تے دودھ ملائیاں نا، اج بھٹیاں تو لیرا چگدے نے، تہی مک جانی تہی سک جانی، آس مک جانی. آخر تے فرماندے نے ویکھی سمسامنا موت وسار پئی، ویکھی لوڑا نت تے آوار پئی، بس او آ گئی، بس آ گئی، وچ جدڑی مک جانی. اج لوکاں دے اعلان سننا ہے، اج لوکاں دے اعلان کرنا ہے. ایک وقت آن والا ہے کہ تیرا میرا نام لے کے بھی اعلان کیتا جا رہا ہوئے گا کہ فلاں بن فلاں موت ہو گیا ہے، فلاں ٹائم دا جنازہ ہوئے گا.
चौक तक आते रहे, कितनी दूर तक इन्होंने जातियां देखते रहे, इन्हें हाथ हिलाते रहे, अखां चों आंसू बहते रहे, अर्ज़ा करते रहे, अल्लाह एक काफिला मैं तेरे सुपुर्द कर दिया वा, अल्लाह खैरी सलामती काफिला वापस ले आ देवी। अल्लाहु अकबर। मां आमीना पहुंच गई यसरब के अंदर, महीना भर तक उथे कोई आराम फरमाया है, वापस आ रही ने वापसी मुकामे अबवा दे करीब पहुंच जांदियां ने। ओ लोगो अज भी जदों के जदीद तरीन दौर है, बड़ा अजदा सफलता वाला दौर है, लेकिन मक्के को लेके मदीने तक दूर दूर तक कोई आबादी नजर नहीं आती, कोई जनाब ऐसा नामो निशान नजर नहीं आता, बस पहाड़ ही पहाड़, जनाब सहरा ही सहरा नजर आते थे। अल्लाहु अकबर। मुकामे अबवा दे करीब आके मां आमीना बीमार हो गई, आगे सफर जारी रखना मुश्किल हो गया है। अल्लाह के प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम छोटी जितनी उम्र है, लेकिन मां का प्यार ही अनोखा होया करता है। मां अपने बेटे को अपने करीब कर लेतियां ने, करीब मत्था चुकतियां ने, प्यार करतियां ने, नाले उम्मे अमन को करीब बुला के फरमातियां ने, उम्मे अमन आमिना की जिंदगी साथ देती हुई नजर नहीं आ रही, ये उंगली पकड़ ले मेरे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, जाके सरदार दे हथी पकड़ाना, नाले कहना आमिना सलाम कहती सी, नाले पैगाम देती सी, अज दे बाद मेरे बेटे नूं बाप वाला प्यार भी तुसा देना है, मां वालियां मोहब्बतां भी तुसा करदियां ने, पता मेरा बेटा गलियां अंदर रोंदा ही ना रह जावे। अल्लाहु अकबर। अल्लाह दे नबी दी अखां च आंसू आ रहे ने, आंसू बह बह के मां दे चेहरे ऊपर आ रहे ने, मां रोंदियां होया अपने बेटे नूं कलेजे ते लिटा लैंदियां ने, नाले कहदियां ने ना रो मेरा बेटा मोहम्मद, ना रो, अल्लाह तेरे बड़े बुलंद इकबाल फरमाएगा, अल्लाह तेनू बड़ियां बहारां अता फरमाएगा। नाले रोंदियां होया कहदियां किवें कि मक्का दूर ते दूर मदीना ते शाह खबर न कोई, बिच परदेस मुकद्दर वाली, बिच परदेस मुकद्दर वाली, बात बराबर ओ लोगो, बात बराबर होई, आगे वक्त जुदाइयां वाला ते दर्द हंजू जारी, चुप कर सबरों को लबाई दे बैठे नबी वफारी, ते वेखे पई यतीम नबी नूं ते लगियां होण जुदाइयां, छम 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 हंजू बाहिर आइयां, ते बातां दर्द सुनाइयां, ते रोंदियां होया फरमादियां ने कि उम्र तेरी विच बरकत होवे, जांदियां जांदियां भी मां दुआवां देंदी जा रहियां ने कि उम्र तेरी विच बरकत होवे, बहुत दुआ फरमाई, अखियां मेरियां हंजू रोवन के टुर चली अजमाई, आखिरी नजर पांदियां ने अपने यतीम बेटे दे ऊपर, ते कहदियां कीने वेखना आसान नसीब ना होया, तेरा बुलंद सितारा देख न गया सूरत ते
جاندے نے شاید کوئی قافلہ آتا نظر آوے خیر غنیمت دریافت کر لئیے مگر کوئی اطلاع نہیں آ رہی آج بھی تھک ہار کے واپس نہ لگتے نے دوروں میرے محمد دا پیارا بدخا والا چہرہ نظر آیا صلی اللہ علیہ وسلم سردار نو چاہ چڑھ جاندے نے سردار نو خوشیاں چڑھ جاندیاں نے اپنے بیٹے کا چہرہ دیکھ کے بڑھے جسم دے باوجود دوڑ لگا دیندے نے جنوں قریب جاندے نے تے اکھاں چوں آنسو لے ہوئے کلیجے تے ہاتھ رکھ کے زمین تے بیٹھ جاندے نے دیکھ دے نے چلو میں انہاں نوں الوداع کیتا سی میرے محمد دی انگلی آمینہ نے پکڑی ہوئی سی اج آمینہ کیوں نظر نہیں آ رہی محمد دی انگلی ایمن نے کیوں پکڑی ہوئی ہے کلیجے تے ہاتھ رکھ لیا اللہ کے نبی قریب آ رہے نے حضرت آنکھاں تے آنسو پہ رہے نے او لوگوں جنہ دیاں ماواں مر جان انہاں دے اداس چہرے دور ہی نمایاں ہو جاندے نے انہاں دے جدا اکھاں تے آنسو بڑا کچھ پہلے ہی بیان کر دیندے نے میں آمن قریب آیا سردار کہتے ہیں دس آمینہ کتھے دس آمینہ کتھے آمینہ نظر کیوں نہیں آ رہی میں آمن کی دس دیا کہ میں آمینہ نو کتھے چھڑ آئیاں اللہ اکبر بس کھاندے آنسو لگ گئے بیٹا محمد تسی دسو تواڈی امی آمینہ نظر کیوں نہیں آ رہی اللہ کے نبی دی اکھاں دے آنسو پہلے ہی بہ رہے سن ہن جناب اپنے دادا دے کلیجے نال چمٹ جاندے نے روندیاں ہویا فرماندے نے دادا امی ہمیشہ واسطے سانو چھڑ گئی ہے امی ہمیشہ واسطے سانو چھوڑ گئیاں نے دادا عبدالمطلب اپنے بیٹے کو رج رج کے پیار کرتے ہیں امن اگے بڑھدیاں نے سردار آمینہ تہانوں سلام کہندی سی نالے پیغام دیندی سی اج دے بعد میرے محمد نو باپ والا پیار بھی تساں دینا ہے ماں والیاں محبتاں بھی تساں کرنیاں نے دیکھنا کتے میرا بیٹا گلیاں اندر روندا ہی نہ رہ جاوے او لوگ اے بات جاندے ہونا بچے گلیاں دے اندر کھیلتے ہون آپس اندر لڑ پیندے نے روندیاں کہندے نے ابو فلاں نے مینوں ماریا ہے یا اپنی امی نوں آواز دیندا ہے امی فلاں نے مینوں ماریا ہے کتے میرا بیٹا محمد ایویں گلیاں اندر بچیاں نال کھیلے کتے بھی ایسا معاملہ ہو جائے کنوں کہے نہ باپ نظر آوے نہ ماں نظر آوے اللہ کریم نے ارشاد فرمایا نہ میرے محمد پریشان نہ ہویا جے علم یجد کا یتیم بے شک اسی یتیم مگر یتیم مکہ در یتیم سبحان اللہ اللہ نے تمہیں بڑا ہی بلند مقام عطا فرمایا ہے ان سردار عبدالمطلب اپنے پوتے نال بڑیاں شفقتاں تے محبتاں کرتے نے اس مسند تے بٹھاندے نے جتے سردار خود بیٹھیا کرتے سن دوسرے چچا نے اعتراض کیتا کہ اتنے نہ بیٹھیا کر تے سردار دی خاص مسند ہے سردار فرمایا کرتے سن نا انہوں نہ روکیا کرو اے جتھے بیٹھدا ہے انہوں بیٹھ لیندیا کرو اللہ میرے پوتے نوں بڑے بلند اقبال عطا فرمائے گا اللہ اکبر ایک وقت ایسا آیا 2 سال اجے تک نہیں گزرے اللہ کے پیارے نبی دے دادا جی بھی مرض موت اندر مبتلا ہو گئے آخری ایام قریب آئے ہوئے آخری وقت قریب آ گیا ہے میں عرض کر رہا موت کسی دیاں مجبوریاں نوں نہیں دیکھتی اے دادا نے اپنے سارے بیٹیاں نوں قریب بلایا ہے دسو میرے بعد میرے بیٹے محمد دی کفالتاں کون کرے گا صلی اللہ علیہ وسلم حضرت عباس کھڑے ہوئے رضی اللہ تعالی ابا جی ذمہ داریاں میں لینا وا سردار کہنے کہ نہ بھئی نہ میں تیرے ذمہ سپرداریاں نہیں کراں گا کیوں ابا جی کہنے لگے اس واسطے کہ تیری بیوی ذرا سخت مزاج دی عورت ہے متا جھڑک مارے میرے محمد نو متا جھڑک مارے سارا دن میرا بیٹا روندے گزار دوے
قیام کر کے اپنی منزل پر روانہ ہو جائے گا۔ پھر سننا ایک مسافر کا سفر آخرت، ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو آخر روانہ ہوا، بات کل کی تھی محسوس ہو